دنیا کا واحد چینل بی ایس اسلامک پیارا ہے دنیا کا واحد چینل. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه محمد وعلى أتباعهم الذين ورثوا العلم العلماء ورثة الأنبياء. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تبارك وتعالى في القرآن المجيد من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. کریے شکر اللہ دا ہر ویلے تے جن سانو انسان بنا چڑیا کتے عیسیٰ نبی تے کتے موسیٰ نبی سانو سونا محمد عطا چھڈیا بڑی شان والا لوگ پیر ساڈا بڑی شان والا لوگ پیر ساڈا تے جڑا نبیاں دا بن امام آیا تے معظم کیوں نہ پڑے درود اس تے جڑا بوہا نبوت دا مار آیا تے دن حشر نو کوثر دا بنے والی دن حشر نو کوثر دا بنے والی تے بوہا جنت دا آقا کھلونا اے اج رج رج کے پڑھ درود اس تے جنا آقا نال جنت جا بنائے. ہمیں قسم دی حمد و ثنا اس رب ارض و سما دی ذات واسطے خاص ہے
جس خالق کائنات نے زمین و آسمان بنائے پھر اید اندر جہان بسائے اس مالک دیاں جتنیاں بھی تعریفات کی تیاں جان اتنیاں ہی کم نے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساقی کوثر شاف محشر آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ واسطے خاص ہے حضرات سب تو پہلا میں شکریہ ادا کرنا چاہنا اس مسجد دے منتظمین دا جنہ نے ادنا جے طالب علم نو حاضری دا موقع نصیب فرمایا بالخصوص حضرت مولانا علی حسین شاہ صاحب اور اونا تو علاوہ شیخ فاروق احمد صاحب ساؤنڈ والے منڈی کنگن پور تو اسی طرح میرے بڑے ہی پیارے مخلص بھائی محمد بلال صاحب بی ایس اسلامک سینٹر والے جنہ نے ایک پروگرام دا انعقاد کیتا میں دعا کرنا کہ اللہ تعالی جنہ نے ایک پروگرام دا منصوبہ بنایا اللہ اونا دے کاروبار علم عمل اندر اضافہ فرما دے حضرات میں ایک انتہائی اہم موضوع دے متعلق گفتگو کرنا چاہنا دعا کرنا اللہ جو کچھ میں بیان کراں تسی احباب سماعت فرماؤ اللہ سارے انو ساری زندگی عمل کرن دی توفیق عطا فرمائے حضرات میں کچھ ایسے عملہ دا تذکرہ کرنا چاہنا جنانو کرن دینال میرا رب دنیا وچ بھی عزت عطا فرمائے گا کل قیامت نو معاف فرما کے اللہ جنت بھی نصیب فرما دے گا میری گفتگو دا عنوان جنت میں لے کے جانے والے اعمال ایسے کیڑے عمل نے جیڑے اسی کرانگے اللہ سانو جنت دا داخلہ نصیب فرما دیں گے حضرات مثال اس طرح سمجھو انسان جدو اپنی پڑھائی کمپلیٹ کر لیتا ہے پڑھائی تو فارغ ہو جاندہ ہے پھر اپنیاں ڈگریاں لے کے اپنیاں سندہ لے کے اپنے کروں نکل جاندہ ہے نوکری دی تلاش اندر او دا ایک کی ذہن ایک کی منصوبہ ہے نہ دن دیکھ دے نہ رات دیکھ دے نہ صبح دیکھ دے نہ شام دیکھ دے نہ گرمی دیکھ دے نہ سردی دیکھ دے او دا صرف ایک کوئی ذہن ہے کہ کسے نہ کسے طرح میں نو میری کیتی ہوئی محنت دا پھل ملنا چاہیے اسے طرح آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کچھ اصول سانو بیان کر کے دسے کہ کائنات دے لوگو اے اصول نے اگر اینا تے عمل کرو گے میرا رب دنیا وچ بھی عزت دے گا قیامت نو معاف فرما کے جنت بھی نصیب فرما دے گا تو آج مل کے دعا کرنی ہے اللہ سانو نبی پاک دے دسے ہوئے طریقیاں دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے کیوں جڑے نبی پاک نے اصول سانو دسے نے دنیا اسی کرانگے دنیا تو اسی اصول نبی پاک دے عمل کر دیاں دنیا چھڑ کے چلے جاوانگے اونا اصولہ دا صلہ میرے رب قیامت والے ادن عطا فرمانگے اور دوسری بات بازے نشین فرمالو ہن دنیا تے ہر انسان دی خواہش میرے کل بنگلہ ہونا چاہی دے میری کل کوٹھی ہونی چاہی دیئے میرے کل گڑیاں تے کاراں
کوٹھیاں تے مربیاں دا مالک میں بننا چاہنا اللہ اکبر کبیرہ باڈی گارڈ پہرے دار اردہ گرد موجود ہونے چاہیے دینے او ساتھیوں میں تو اڈے کو سوال کرنا چاہنا دنیا دیاں عیش و عشرتاں سانو یاد نے دنیا دے گھر بنانے سانو یاد نے دنیا دے مال و دولت دی بڑی فکر لگ گئی ہے کدی بہ کے سوچیا جے بھی اے دو چار دن دی زندگی ہے اے گزر جانی ہے ساڈا اگلا سفر کتنا لمبا ہے او دے واسطے اسی کی تیاریاں کیتیاں نے تو میں انشاءاللہ چند منٹاں دے اندر کچھ نبی پاک دے دسے ہوئے عمل بیان کر کے جاواں گا اللہ اکبر کبیرہ انشاءاللہ میں بھی کراں گا مینوں بھی فائدہ ملے گا تسی کرو گے تانوں بھی فائدہ ملے گا اللہ اکبر کبیرہ آئیے اللہ دا قرآن اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرمانا توجہ کرنا اللہ دا قرآن ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا نام آئے کوئی زبان خاموش نہیں رہنی چاہی دی درود پڑھنا میرے پیغمبر تے پیار نال محبت نال ذوق نال شوق نال پڑھ جناب محمد صلی اللہ علیہ وسلم جنہ دے بارے میں اپنی محبت دا اظہار کرنا چاہنا وال کہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے اوے محفل وچ آقا دی گل بات ضروری ہے اوے جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اوے محفل وچ آقا دی گل بات ضروری ہے اوے جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے کوئی منے یا نہ منے ساڈا تے عقیدہ ہے کوئی منے یا نہ منے ساڈا تے عقیدہ ہے او دا ذکر او دا چرچا دن رات ضروری ہے کرے او دا چرچا دن رات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے اللہ رب العزت نے اپنا پاکیزہ قرآن نازل فرمایا فرمایا من عامل صالحا من ذکر او انثی وہو مؤمن فلنحیینہ حیاتا طیبا ولنجزینہم اجرہم باحسن ما کانوا یعملون اللہ پاک نے میرے پیغمبر دے سینہ پاک تے اپنا قرآن نازل فرمایا فرمایا من عامل صالحا من ذکر او انثی اے میرے محبوب پیغمبر اعلان فرما دے ہو جیڑا بندہ تواڈی امت دے اندروں اگر مرد عورت عورت مردوں وے مل کے جیڑا بندہ نیک عمل کرے گا من عامل صالحا نیک عمل کرے گا جدو نیک عمل کرنے تے بندے دا مومن ہونا شرد ہے جدو بندہ نیک عمل کرے گا مومن بھی بن جائے گا اللہ تسی مقام کی دے ہوگے اللہ شانہ کی نصیب کرو گے فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا نیک عمل کرن دا پہلا بدلہ تے پہلا سلا میں اے رب دے مانگا کائنات لوگو میں اونا بندیاں دیاں زندگیاں نو پکیزہ بنا دے مانگا
پاکیزہ زندگی تو مراد کیے پاکیزہ زندگی تو مرادے وے جدو بندے نیک عمل کرنگے چنگے کام کرنگے اللہ فرمان دینے فَلَا نُحِيَدْنَهُ حَيَاتًا طَيِّبًا میں رب اُنہ دیا زندگیاں چو ساریاں پریشانیاں دور فرما دے مانگا نیک عمل کرن دا پہلا نتیجہ پہلا صلہ اللہ دے قرآن دی اگلی آیت توجہ فرمانا فرمایا والا نجزینہم اجرہم بی احسن ما کانو یا ملون کائنات لوگو اے دے میں دنیا والے انو دنیا تے صلہ دین جدو بندہ فوت ہو جائے گا قیامت دا دن ہوئے گا میرے دربار اندر کھڑا ہو جائے گا 50,000 سال دا دن ہوئے گا بڑے تو بڑا پریشان ہوئے گا ولی بھی پریشان ہوئے گا بزرگ بھی پریشان ہوئے گا نبی بھی پریشان ہوئے گا 50,000 سال دا دینے فرمایا والا نجزینہم اجرہم بی احسانی ما کانو یا ملون کائنات لوگو دنیا تے نیک عمل کرندہ نتیجہ میں رب قیامت والے دن بغیر حساب جنت دے چھڑاں گا دو کم ایک کم تسی کرنا ہے کہ اللہ دو فائدے نصیب کرے دنیا جو پریشانیاں ختم تے قیامت والے دن بغیر حساب دے جنت مل جائے گی تے نیک عمل کرنے چاہیے دینے کے نہیں کرنے چاہیے مل کے بولو کرنے چاہیے دینے نا تے آؤ پھر آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سانو نیک عمل دسے نے جیڑے اسی کرانگے سانو دنیا چوی رب عزت دے گا قیامت نو بھی اللہ معاف فرما دے گا آؤ پہلا عمل کیڑا کرنا ہے نبی پاک نے فرمایا کہ کثرت دے نال نفل و نوافل پڑھنے کثرت دے نال سجدے کریا کرو اللہ اکبر کبیرہ آئیے صحیح مسلم میں کتاب الصلاۃ امام مسلم رحمت اللہ تعالی نے حدیث نقل کیتی ہے توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آواز نہیں آئی پھر کہ صلی اللہ نبی پاک دا نام اے مسجد گونجنی چاہی دیئے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ربیعہ بن کعب رضی اللہ تعالی نبی پاک دے صحابی نے کہن دینے کنتو ابی تمہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فَأَتَيْتُهُ بِوَزُوئِهِ وَحَاجَتِهِ فَقَالَ لِي سَلْ قَالَ أَسْأَلُكَ مُرَافَقَتَكَ فِي الْجَنَّةِ قَالَ وَغَيْرَ ذَلِكَ قَالَ فَإِنِّي عَلَى نَفْسِكَ بِكَسْرَةِ السُّجُودِ کائنات لوگو توجہ کرنا ہے حضرت ربیع بن کعب رضی اللہ تعالی کون نے میرے پیغمبر دا خادم ربیع حضرت ربیع میرے پیغمبر دیاں خدمتاں کرنا والے میرے پیغمبر نو تہجد واسطے پانی مہیا کریا کر دے میرے پیغمبر نو مسواک لے آکے دیتا کر دے میرے پیغمبر دیاں جوتیاں سیدیاں کریا کر دے او کائنات لوگو کنے خوش نصیب میرے پیغمبر دے یار آج میری سلام دعا کسے اللہ او دے دار نل ہو جائے میری آڈیاں زمین تے نہیں لگ دیاں آج تیری ملاقات کسے علاقے دے ایم پی اے دے ایم این اے نل ہو جائے تیریاں آڈیاں زمین تے نہیں لگ دیاں آنا میری بڑے بڑے لوگاں نل سلام دعا ہے میں تے فلاں بندے دا خادم ہے میں تے وزیر اللہ دا خادم ہے میں تے وزیر آزم دا خادم ہے کائنات لوگو میں اس پیغمبر دے صحابہ دی گل کرنا چاہنا ہے جڑے نوکریاں بھی کر دینے جڑے خادمیاں بھی کر دینے تے پوری کائنات دے سردار محمدیاں کر دینے صلی اللہ علیہ وسلم صحابیاں دا میں نبی پاک نو وضو لیا وضو واسطے پانی مہیا کریا کردا ایک دن میرے پیغمبر انے خوش ہوئے نے آکان دے میرے صحابی اج منگ لے جو دل کردائی میں محمد رب کو لے کے دے دیواں گا
आज मांग ले जो दिल कर दे मैं मोहम्मद रब को लेके दे देवांगा। हजरत रबी सोचन लग पैने आंदे ने अगर मैं आका को माल दा सवाल करा ते पैगंबर दे चुल्ले वे ते तीन तीन महीने आग ही नहीं बलिया कर दी। लिहाजा माल भी बंदे नल वफा नहीं करदा। अगर मैं औलाद दा सवाल करा ते नबी पाक दा 18 महीनिया दा इब्राहिम मेरे पैगंबर दी गोद विच वफात पा गया। लिहाजा औलाद ने वफा नहीं की, माल ने वफा नहीं की। सियाबी सोच सोच के आंदा अल्लाह दे नबी जी अगर जन्नत विच लैके दे सकदे जे ते रब कोलो अपना गवांड लैके दे देवो। आंदा सोनिया मैं तुहाडा गवांडी बनना चाहना वा। सोनिया दुनिया ते लंघदियां टपदियां तुहाडा दीदार हो जांदा है। तुहाडियां ज़ियारतां कर लैना वा मैं खुश हो जांदा वा। कयामत दा दिन होएगा सोनिया अल्लाह तुहानूं मुकाम नसीब कर देंगे, अल्लाह शाना नसीब कर देंगे। सोनिया मैं तुहाडे कोलों जन्नत विच अपना गवांड मंगना वा। नबी पाकां ने मेरे सियाबी गल ते बड़ी वड्डी कर दित्ती हो, लेकिन एक काम तू करे आकर कयामत दा दिन होएगा अल्लाह तेनू मेरा गवांडी बना छड़ेगा। अल्लाह तेनू मेरा गवांड नसीब कर देगा। हुण मैं तुहाडे कोलों सवाल करना चाहना, तुसी भी नबी पाक दे गवांडी बनना चाहते हो? मिल के बोलो, हौली हौली आंदे हो जिवें जाना ही नहीं चाहते हैं। मिल के बोलो नबी पाक दा गवांड चाहिदा के नहीं, चाहिदा के नहीं? हाथ खड़े करो जिन्हां नूं चाहिदा नबी पाक दा गवांड चाहिदा ते आ नबी पाक दी सुन्नत ते अमल कर लै। कयामत दा दिन होएगा अल्लाह तेनू नबी पाक दा गवांडी बना देगा। नबी पाक कहंदे मेरे सियाबी फाइनी आला नफसी का भी कसरत सुजूद। मेरे सियाबी ज्यादा तो ज्यादा सजदे तू करिया कर, ज्यादा तो ज्यादा नफलो नवाफल तू पढ़िया कर। जदो तेरी आदत बन जाएगी, जदो नफलो नवाफल ज्यादा पढ़े कयामत वाले दिन अल्लाह तेनू मेरा गवांडी बना देंगे। हुण सानू ये अमल करना चाहिए कि नहीं करना चाहिए ना? ते आज तो बाद मौलाना साहब इन्हां नू वेखना भी कर देने कि नहीं करोगे? करोगे ना इंशाअल्लाह। अमल करना है, ज्यादा तो ज्यादा सजदे करने ने। आ नबी पाक दे एक और यार दी गल सुनावा, तवज्जो करना मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे पैगंबर जन्नत दी सैर करदे ने पै। नबी पाक सैर करदियां करदियां मेरे पैगंबर नू कदमां दी आवाज सुनाई दित्ती है। मेरे पैगंबर जबरील कोलों सवाल करदे ने, प्यारे जबरील मेरे अगे अगे जन्नत विच केड़ा बंदा चलदा पिया, मैनू ओहदे कदमां दी आवाज जन्नत विच आ रही है। जबरील आंदे ने महबूब सोनिया जन्नत विच कोई नहीं चलदा पिया, जन्नत तुहाडे तो पहले जन्नत विच कोई नहीं जा सकदा। सोनिया तुए नबी पाक पुछदे ने, ओ जबरीला मैं कदमां दी आवाज जन्नत विच सुन रहा वा। जबरील आंदे ने महबूब सोनिया तुहाडा प्यारा साथी हजरत बिलाल रजी अल्लाह तआला अनहु ने जेड़े चलदे मक्के दी जमीन ते पैने, उन्हां दे कदमां दी आवाज रब दी जन्नत विच आ रही है। चल दे दुनिया ते ने पै ते कदमां दी आवाज जन्नत विच आ रही है। नबी पाक सुबह हुई नबी पाक दुनिया ते आ गए ने। नबी पाक दे हज़रत दरबार लग गया। आका अली सलातु वसलाम ने जनाबे बिलाल नू बुला लिया। आका दे ने प्यारे बिलाल फा इन्नी समे तू दफना लईका। नबी पाक आंदे ने ओ प्यारे बिलाल केड़ा ऐसा अमल करना है, मैं तेरे कदमां दी आवाज जन्नत विच सुन के आया वा। प्यारे बिलाल दस केड़ियां नेकियां करना है? जनाबे बिलाल आंदे नबी पाक जी मैं कुछ ज्यादा लंबियां चौड़ियां तहज्जुदां नहीं पढ़दा, मैं कुछ ज्यादा नफलो नवाफल नहीं पढ़दा, मैं ज्यादा सदका खैरात नहीं करदा। अल्लाह दे नबी जी ज्यादा नेकियां नहीं करदा। हाँ अल्लाह दे नबी जी एक अमल जरूर करना वा। अल्लाह दे नबी आंदे ने प्यारे बिलाल केड़ा अमल करना है? आंदा अल्लाह दे नबी जी जदों भी वजू कर लैना वा ते वजू दियां दो रकतां पढ़ लैना वा। वुजू करन तो बाद मैं वुजू दियां दो रकतां पढ़ना वा। हो सकदा है अल्लाह नू मेरा अमल इन्ना पसंद होए, मैं चलदा जमीन ते आ कदमां दी आवाज जन्नत विच जा रही है। केड़ा अमल करदे सन? केड़ा करदे सन बोलो? वुजू करके ते दो नफल पढ़दे सन। हुण मैं सवाल करना चाहना, इन्ने साथी बैठे कोई बंदा अमल करदा?
کوئی عمل کرتا ہے اللہ کو اے تے ساڈے مسلماناں دا حال ہے دعا کرو اللہ سانو نبی پاک نال سچی محبت نصیب فرمائے اج تو بعد انشاءاللہ عمل کرو گے نا جدو بھی وضو کرنا دو رکعتاں نماز پڑھنی انشاءاللہ اللہ اکبر کبیرہ آئیے تیسری حدیث اس دے متعلق توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی بیوی ماں جی ام حبیبہ رضی اللہ تعالی حدیث پاک دیاں راویاں نے آندیاں نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی فی یوم و لیلت اثنتی عشرۃ رکعتا بنی له بیتا فی الجنہ نبی پاک دی حدیث ہے آقا آندے نے جڑا بندہ دن وچ 12 رکعتاں پڑھے گا 12 رکعتاں دن وچ پڑھن والا بندہ اللہ دے پیغمبر نے اپنی زبان نے نبوت اعلان فرمایا ہے جڑا بندہ دن وچ 12 رکعتاں پڑھے گا میرا رب او دے نام دا جنت وچ ایک محل تعمیر فرما دیں گے کنیاں رکعتاں پڑھنیاں نے ہن اونوں تہانوں میں دس دیواں کیڑیاں کیڑیاں نے دو صبح دی نماز تو پہلا دو صبح دی نماز تو پہلا چار ظہر دی نماز تو قبل پہلا دو ظہر دی نماز تو بعد دو مغرب دی نماز تو بعد تے دو عشاء دی نماز تو بعد میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ دن وچ 12 رکعتاں پڑھے گا اللہ اس بندے دا جنت وچ محل بنا دیں گے جنت وچ محل بنانا چاہیے کہ نہیں جڑا اگے بنیا وہ بھی ٹا دینا چاہیے بناونا چاہیے نا انشاءاللہ تے انشاءاللہ اج تو بعد اے بھی 12 رکعتاں تے عمل کریا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ دن وچ 12 رکعتاں پڑھے گا اللہ جنت وچ محل تعمیر فرما دیں گے جدوں میں حدیث پڑھی میں اپنے استاد محترم مولانا عبد الرشید مجاہد آبادی حافظ اللہ کو سوال کیتا استاد جی جڑا بندہ روزانہ پڑھے گا اللہ روزانہ جنت وچ محل بنان گے استاد جی فرمان لگے میرے رب اگے مشکل میرے رب اگے جنت وچ محل بنانا مشکل نہیں جڑا بندہ روزانہ بھی پڑھے گا اللہ روزانہ جنت وچ محل بنا دیں گے ہن سانو بہتے بہتے گھر بناونے چاہیے نے کہ نہیں زندگی موت دا پتہ کوئی نہیں ساتھیو کدوں مک جانی ہے کیڑے موت تے پتہ نہیں اسی مجلس تو بعد باہر نکلنا بھی سانو نصیب ہونا ہے کہ نہیں ہونا ایویں گل ہے کہ نہیں ہن چنگے بھلے بندے نے اللہ اکبر کبیرہ پچھلے دن میں قصور گیا وہ ساتھی مینوں ملیا ہے 10 تاریخ نو پولیس اندر انسان ہے ریٹائرمنٹ لئی ہے چنگا بھلا ریٹائرمنٹ لے کے پرسوں دا فون آیا بھی وہ فوت ہو گیا دسو بھی بندے دی زندگی دا پتہ ہے او وقت گیا جدو بندہ 6-6 مہینے سال سال بیمار رہندا سی لوگ آندے پتہ کر دے لو جی بڑا بیمار ہے سارے ساتھیاں نو پتہ چل جاندا سی یار بندہ بیمار ہے ہن تے بندہ چنگا بھلا نال دے کول اٹھ کے گھر ہی جاندا ہے تے تھوڑی دیر بعد اعلان ہو جاندا ایویں گل ہی نا بزرگو تے سانو اے عمل کرنے چاہیے نہ کہ نہیں کرنے چاہیے یہ عمل کرو گے انشاءاللہ رب دنیا چ بھی عزت دے گا اللہ قیامت نو بھی معاف فرما دے گا تے نبی پاک دیاں سنتاں نال پیار کریا کر آقا دیاں سنتاں نال محبت کریا کر آمد نو نبی پاک دے نال پیار دی محبت آئے نبی پاک نال محبت دا اظہار کرنا چاہنا نبی پاک دیاں سنتاں اپنائے گا اللہ تینوں مقام کی دین گے توجہ کرنا اوے آقا دیاں جن نے اپنائیاں سنتاں اوے آقا دیاں جن نے اپنائیاں سنتاں وچ جنتاں دے آقا نال ہووے گا اوے وچ جنتاں دے آقا نال ہووے گا تے ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا تے ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا اوے رتبہ او دا بڑا ہی کمال ہووے گا نبی پاک دا ساتھ چاہیے نا تے آقا نال پیار کرنا ہے اللہ اکبر کبیرہ کسے صاحب دل نے بڑی پیاری ترجمانی کیتی ہے آمد ہے آقا دیاں جن نے اپنائیاں سنتاں وچ جنتاں دے آقا نال ہووے گا تے ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا رتبہ او دا بڑا ہی کمال
ہو بیگا قیامت دا مندر پیش کرن لگا وائے کہ آقا جد اسواری تے سوار ہونگے آقا جد اسواری تے سوار ہونگے سجے کھبے مدنی دے یار ہونگے اوے آقا جد اسواری تے سوار ہونگے سجے کھبے مدنی دے یار ہونگے ہاتھ وچ سواری دی مہار پھڑ کے نال نال چلدا بلال ہووے گا اوے ہاتھ وچ سواری دی مہار پھڑ کے نال نال چلدا بلال ہووے گا تے رب نفسی جدوں پکارے ہونگے رب نفسی جدوں پکارے ہونگے تھاں تھاں پہ کمب دے سارے ہونگے لیکن رب دے پیارے لاڈلے حبیب نو او دو بھی تیرا خیال ہووے گا رب دے پیارے لاڈلے حبیب نو او دو بھی امت دا خیال ہووے گا اللہ اکبر کبیرہ تے سنت رسول نال پیار کر لے کی کرنا ہے سنت نال پیار کرنا ہے پیار ہے سنت نال بولو بزرگوں بولو غصہ نہیں کرنا پیار ہے نبی پاک نال ہاتھ کھڑے کرو جڑا رب نبی پاک نال پیار پیار کر دے نا نبی پاک نال تے ایویں اپنے ہاتھ ذرا منہ تے ماریا جے میں تواڈے کولوں پوچھنا چاہنا بھی کنے کو نبی پاک نال پیار کرنا غصہ نہیں کرنا میں سمجھانا حالانکہ نبی پاک میں نو تواڈے کولوں سوال کرنا چاہنا بھی نبی پاک دے منہ تے داڑھی ہے سی کہ نہیں ہے بولو ہے سی کہ نہیں ہے یار بول دے پو ہے سی نا تے ساڈے منہ تے کیوں نہیں ہے اللہ اے نبی پاک نال پیار نہیں بزرگو وعدہ کرو بھی اج تو بعد داڑھی نہیں کٹاواں گا ہاں داڑھی رکھ لو انشاءاللہ اللہ تعالیٰ تمہیں استقامت عطا فرمائے اللہ اکبر کبیرہ کہ سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے اگر نبی دی سنت اپنائے گا اگر نبی پاک نال پیار کرے گا اللہ مقام کی دیں گے کہ سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ना ठंडा ठार कर ले ओए कौसरा दा जाम मिले तैनू पीननू पिलान वाला आमिना दा लाल होवेगा ओए कौसरा दा जाम मिले तैनू पीननू पिलान वाला आमिना दा लाल होवेगा के आका दिया जिन्ने अपनाइया सुन्नता विच जन्नता दे आका नाल होवेगा ते साथ जिन्नू आका दा नसीब हो गया रुतबा ओदा बड़ा ही कमाल होवेगा نبی پاک نال نبی پاک دی سنت نال پیار کرن دا اللہ صلہ کی دین گے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا دنیا تے رہ کے میری سنت نال پیار کرے گا قیامت والے دن میں محمد اپنے ہاتھ نال اونوں حوض کوثر پلاواں اللہ اکبر کبیرہ دعا کرو اللہ سانوں نبی پاک دے ہاتھ وچوں حوض کوثر نصیب فرمائے پہلا عمل جنت وچ لے جان والا کثرت نال نفل و نوافل پڑھنے نے کثرت نال سجدے سجود کرنے نے اللہ اکبر کبیرہ حضرات میں صحیح مسلم دی حدیث پڑھ رہا سا کہ شیطان نے ایک سجدہ نہیں کیتا سی ایک سجدہ رب دے حکم رب دا حکم ہے جی سجدہ کر آدم علیہ الصلوۃ والسلام نو شیطان اڑ گیا کہنے لگا میں سجدہ نہیں کراں گا اللہ نے اپنے دربار چوں کڈ دتا قیامت دیاں دیواراں تک شیطان تے لعنت پیندیاں رہن گیاں اللہ اکبر کبیرہ او حضرات شیطان نے ایک سجدہ نہیں کیتا میرے رب نے دربار چوں کڈ دتا تو سوچ روزانہ کنے سجدے ضائع کرنا ہے پیا
کنے سجدے دایا کر دیا پہ اللہ اکبر کبیرہ ایک سجدے کے انکار نے ابلیس کو شیطان بنا دیا ایک سجدے کے انکار نے ابلیس کو شیطان بنا دیا تو خود سوچ تیرا ہے قصور کتنا سوچیا کر کلا بے کے شیطان نے ایک سجدہ نہیں کیتا میرے رب نے قیامت دیاں دیواراں تک اپنے دربار چو کر دیتا جہاں جنت دا داخلہ بند کر دیتا قیامت دیاں دیواراں تک جنی دیر لوگ آندے رہنگے شیطان تے لانتا پاندے رہنگے شیطان ایک سجدہ نہ کرن دی وجہ تو اگر رب دے دربار چو نکل سکتا ہے میں تیرے کو سوال کرنا تو روزانہ کنے سجدے ضائع کیتی جاننا ہے کدی سوچیا ہی کلا بے کے بکنے سجدے سی رب دے حکم دے مطابق نہیں کیتے اللہ اکبر کبیرہ پھر آنے آن مولانا گھر وچ برکتاں کوئی نہیں اور ایک بات یاد رکھ لو جس گھر دے وچ دو نمازی نے تے اٹھ بے نماز نے یا نو بے نماز نے اس گھر وچ میرا رب کدے برکت نادر نہیں کردا جس گھر وچ زیادہ بے نماز ہون گے میرا رب اس گھر وچ کدی برکت نازل نہیں کرے گا تے دعا کرو اللہ سانو پنج وقت دا پکا نمازی بنا چھڈے اللہ اکبر کبیرہ پہلا عمل کثرت دے نال سجدے سجود کرنے نے آ دوسرا عمل توجہ کرنا میرے اور دوساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا صحابی حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی نبی پاک دے کول آ گیا ہے آندا اللہ دے نبی جی مینوں کوئی ایسا عمل دسو جن دی وجہ تو میں رب دی جنت وچ چلا جاواں مینوں ایسا عمل دسو جڑا میں دنیا تے رہ کے کراں تے میں جنت دا حقدار بن جاواں نبی پاک آندے نے عملی کا علی کا لسان کا ولی اصحابی تو کا وب کی خطیاتی کا نبی پاک نے اپنے صحابی نو تین عمل دسنے میرے صحابی تین عمل تو کرے گا اللہ دنیا چ وی عزت دے گا اللہ قیامت نو معافی فرما دے گا پہلا عمل نبی پاک آندے نے عملی کا علی کا لسان کا اے میرے صحابی اپنی زبان نو کنٹرول چ رکھیا کر اپنی زبان نو قابو اندر رکھیا کر اللہ اکبر کبیرہ اے دا کی معنی بندا زبان نو قابو اندر رکھندا ہے کہ اپنی زبان دے نال مندا نہ بولیا کر اپنی زبان دے نال غیبت نہ کریا کر اپنی زبان دے نال جھوٹ نہ بولیا کر اپنی زبان دے نال کسے تے لعنت نہ پا کر اپنی زبان دے نال جھوٹ نہ بولیا کر اپنی زبان دے نال لوگاں دے سامنے جھوٹ تے لوگاں دے عیب نہ بیان کریا کر میرے صحابی عملی کا علی کا لسان کا اپنی زبان دے کنٹرول تو کرے گا کنٹرول کرن دی وجہ تو قیامت والے دن میرا رب تینوں جنت دے چھڑے گا ایک زبان تے کنٹرول کرن دی وجہ اے زبان تے دے انسان دا سارا دار و مدار اگر زبان چنگی تے انسان دی معاشرے چ وی عزت تے رب دے دربار وچ وی عزت اگر زبان چنگی نہیں تے گھر والے بندے نو چنگا نہیں سمجھدے ایویں گل کر گا اگر بندے دی زبان چنگی نہیں تے گھر والے چنگا نہیں سمجھدے نبی پاک نے بڑا پیارا نسخہ دسیا ہے کہ اپنی زبان نو کنٹرول چ رکھیا کر حالانکہ نبی پاک نے فرمایا ما یلفظ من قول الا لدیہ رقیب عدیر نبی پاک نے فرمایا جدوں بھی کوئی بندہ گل کردا ہے اللہ دے نورانی فرشتے بندے دے کندھیاں تے بیٹھے نے جیڑا بھی گل کردا ہے نکی کردا ہے چھوٹی کردا ہے وڈی کردا ہے فرشتے لکھ لیندے اللہ اکبر کبیرہ جدو قیامت والے دے اصل رجسٹر سامنے کھل جائے گا بندہ کہے گا ہائے اے بھی گناہ اے بھی گناہ اے گل تے میں ویسے کیتی سی اے بھی لکھی ہے اللہ اکبر کبیرہ اپنی زبان نو کنٹرول چ رکھیا کر بولن تو پہلے تولیا کر اللہ اکبر کبیرہ نبی پاک دی دوسری حدیث توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا میں اسم اللی ما بین لحیئیہی و ما بین رجلیہی ازمن لہ الجنہ کائنات لوگو جڑا بندہ میں نو دو چیزاں دی ضمانت دے دے گا دو چیزاں دی گارنٹی دے دے گا پہلی چیز جڑا بندہ اپنی زبان دی حفاظت میں نو دے دے گا دوسرا اپنی شرمگاہ دی حفاظت کرے گا نبی پاک آندے نے اے دو چیزاں دی حفاظت
عبادت کرن والا بندہ قیامت والے دن میں محمد نال رب دی جنت وچ ہوئے گا دو کام کرن والا بندہ زیادہ بولن والا نہیں زیادہ لانتان کرن والا نہیں زبان نال گالیاں دین والا نہیں اپنی زبان نو کنٹرول چ رکھن والا بندہ نبی پاک آندے نے قیامت والے دن بندہ جنت وچ میرے نال ہوئے گا اللہ اکبر کبیرہ نبی پاک آندے میرے صحابی عملی کالی کا لسان کا اپنی زبان نو کنٹرول چ رکھیا کر دوسرا نبی پاک نے فرمایا ولیسا بیت کا میرے صحابی زیادہ تو زیادہ ٹائم اپنے گھر وچ گزاریا کر کی کرنا ہے زیادہ ٹائم کتھے گزارنا ہے گھر وچ گزارنا ہن اس حدیث تے ساڈا عمل کوئی اسی سارا ٹائم باہر دوستاں یاراں اغیاراں نال سارا دن کھیڈاں مصروفاں دے اندر اللہ اکبر جدوں بھوک لگی تے گھر آ گیا پھر چلا گیا رات پی گئی بستر بچھیا پی گیا آ کے کوئی پتہ نہیں گھر کون آ رہا تے کون جا رہا اللہ جیڑی نبی پاک نے گل دتی حکمت تو خالی نہیں ہویا کبھی میرے پیغمبر جیڑی بات کردے نے حکمت و دنائی والی کریا کردے سن اللہ اکبر کبیرہ کی معنی بندا اے دا اللہ اکبر کبیرہ حالات حاضرہ تے گل کرنا چاہنا اس حدیث نو حالات حاضرہ تے لے آنا چاہنا وا جدوں تو زیادہ ٹائم اپنے گھر وچ گزاریں گا تینوں پتہ چلے گا میرے گھر کون آ رہے ہے کون جا رہے ہے میرے بچے کنیاں نمازاں پڑھدے نے میری بیٹی کنیاں نمازاں پڑھدی ہے میری بیوی کنی دیر نمازاں پڑھدی ہے ساڈے گھر وچ ٹی وی دی آواز کنی دیر آندی ہے ساڈے گھر وچ رب دا قران کنی دیر پڑھیا جاندا ہے جدوں زیادہ ٹائم اپنے گھر وچ گزاریں گا تیرے بچیاں دی تربیت چنگی ہو جائے گی تیرے بچیاں دی تربیت دینی ہو جائے گی جدوں تو دنیا تو فوت ہو گئے چلا جائے گا اوہو تربیت کی یافتہ تیرے لڑکے مسجد وچ آ کے نماز پڑھن تو بعد تیرے حق اندر دعاواں کرن گے میرا رب تینوں معاف کر چھڑے گا مقصد نبی پاک دا ول یسا بیتو کا میرے صحابی زیادہ تو زیادہ ٹائم اپنے گھر اندر گزاریا کر اور تیسری بات نبی پاک نے بیان فرمائی میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبران دے نے وب کی علا خطیاتی کا میرے صحابی کلہ بہ جایا کرتے اپنے گناہاں نو یاد کر کے رو بھی لیا کر اپنے جناب اکھاں وچوں پانی کڈ کے اپنے دل والی بنجر زمین نو کدے سراب بھی کر لیا کر کلہ بہ کے جدوں بستر تے رات نو لیٹنا تے رات نو سوچیا کر اج کنے گناہ ہوئے نے کنے جھوٹ بولے نے کنے نال ظلم تے زیادتی کیتی اللہ اکبر کبیرہ یہ ساریاں گلاں یاد کر کے رو بھی لیا کر اللہ میں تے بڑا نافرمان ہو گیا ماں اللہ میں تے تیرا باغی بن گیا ماں اللہ تو میں نو معاف کر دے نبی پاک آندے نے وب کی علا خطیاتی کا جدو بندہ کلا بہ کے رون لگ پیندا ہے جدو کلا بہ کے رب دا ڈر اپنے دل وچ پیدا کر کے بندہ رون لگ پیندا ہے نبی پاک آندے نے اللہ نو اینا ترس آندا ہے اللہ گناہ نہیں ویندے اللہ اپنی رحمت والے وے کے بندے دے سارے گناہ معاف کر دیتا کر دینے رب آخ دینے بندے نو میرا ڈر آ گیا اللہ اکبر کبیرہ اور نبی پاک نے فرمایا اے تیرے آنکھ دے آنسو چ کنی طاقت دے نبی پاک نے آکھیا جہنم جڑی میں تیار کیتی اللہ نے جہنم جڑی تیار کیتی ہے اگر اندے ستاں سمندران دا پانی نہیں پا دیئے جہنم دی آگ ٹھنڈی نہیں ہو سکتی اینی تیز تے سخت جہنم دی آگ دے اللہ اکبر تے نبی پاک نے آکھا ہے سترہ سمندران دا پانی میں پا لیے جہنم دی آگ ٹھنڈی نہیں ہو سکتی لیکن جو دو مومن کلہ بہ کے رب دا ڈر اپنے دل چ پیدا کر کے روند ہے میرا رب آکھ دے ایک قطرے دی وجہ تو جہنم دی آگ نو ٹھنڈی آگر لیتا کر دے اللہ اکبر کلا بہ کے رویا کر اے بھی عمل نبی پاک نے دسیا جنت وچ لے جان والا کلا بہ کے آنسو بہایا کر میرا رب تیرے تے خوش ہو جائے گا اللہ اکبر کبیرہ زیادہ تو زیادہ ٹائم اپنے گھر اندر گزاریا کر اور اپنی زبان نو کنٹرول چ رکھیا کر آ آخری عمل دساں توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
sallallahu alaihi wasallam nabi paak da naam hai tille kyon peh jande ho durood padhya karo mere paigambar di zaat te janab e muhammad sallallahu alaihi wasallam mere paigambar di zaat te durood padhya kar aa nabi paak ne ek aur amal dassya jannat vich le jaan wala nabi paak ne aakhya jehda banda adl o insaaf karn wala insaaf de taqade poore karn wala banda vi rab di jannat vich jayega allah duniya vich vi izzat dega allah qiyamah nu vi maaf farma dega tawajjuh karna hazrat yaad bin himar razi allah taala hadith paak de ravi ne bayan karde ne nabi paak ek din minbar te tashreef le gaye ne nabi paak logan nu khutba de rahe ne aqa ali salatu wassalam ne khutbe andar tinna logan da tazkira farmaya aqa farmande ne kainat de logo ae tin qisam de bande main muhammad keh reha wa e rab di jannat de pakke haqdar ne तीन किस्म के लोग रब की जन्नत विच पक्के जान हुण नबी पाक की जुबान तो झूठ निकल सकता कदे भी साढ़े तो ईमान गवारा ही नहीं करता सोचा ही नहीं और मेरे पैगंबर की जुबान जो झूठ किवें निकले मेरा पैगंबर तो उन्नी देर बोलता ही नहीं जिनी देर रब जबरील नूं वही दे के नादा ही नहीं कर दिता हजरत अबू बकर सिद्दीक फरमाया करते सन अल्लाह ने मेरे पैगंबर के होंठ ही ऐसे बनाए ने जिन्ना चो कदे झूठ निकल ही नहीं सकता अल्लाह अकबर कबीरा ते नबी पाक अलैहि सलातु व सलाम ने तिन्ना बंदियां नु अल्लाह जन्नत जरूर देगा तीन किस्म दे बंदे पहला बंदा नबी पाक ने फरमाया राजुलुन पहला बंदा जड़ा बंदा अदलो इंसाफ करने वाला नबी पाक आंदे ने जदों दे कोल कोई मामला आ जांदा लड़ाई झगड़े दा मामला लोग इंसाफ करवाण वास्ते ओदे कोल आ जांदे ने बंदा इंसाफ दे तकादे पूरे करदा है नबी पाक आंदे ने मैं मोहम्मद गारंटी देना वा ओ बंदा रब दी जन्नत च पक्का जाएगा अदलो इंसाफ करने वाला हुन ए ना समझो भी जड़े ए हुक्मरान ने ते जड़े जनाब ए काजी ते जज ने ए ही बस फैसला कर सकदे ने असी बरी हां ना नबी पाक ने फरमाया के हर बंदा हुक्मरान है हर बंदा हुक्मरान है हर बंदे को कयामत वाले दिन उनकी हुक्मरानी के बारे सवाल किया जाएगा हर बंदा किवें हुक्मरान है तुसी अपने घर के हुक्मरान हो बुजुर्गो अपने घर के हुक्मरान हो अल्लाह अकबर कबीरा नबी पाक अलैहि सलातु वसलाम ने फरमाया बंदा अपने घर का हुक्मरान किस तरह का है बंदे दियां दो बीवियां ने बंदा दोवां बीवियां के दरमियान इंसाफ करता है दोवां बीवियां नूं अदलो इंसाफ दे नाल रखता है दो बीवियां चो बच्चे आ गए हुण बेटियां भी ने बेटे भी ने नबी पाक आंदे ने बंदा जिन्ना बेटे नाल प्यार करदा है ओना ही बेटियां नाल प्यार करदा है अदलो इंसाफ है अगर बेटे नाल बहुता प्यार करदा है ते बेटियां नाल प्यार नहीं करदा वो बंदा आदल हुक्मरान नहीं हो सकदा वो बंदा रब दी जन्नत दा हकदार नहीं बन सकदा नबी पाक अलैहि सलातु वसलाम ने फरमाया जेड़ा बंदा अपनी रियाया दे दरमियान अदलो इंसाफ करने वाला बंदा रब दी जन्नत विच जाएगा और नबी पाक अलैहि तो सलाम ने बयान फरमाया मैनू बात हदीस याद आ गई नबी पाक आंदे ने जिस बंदे नु अल्लाह ने दो बेटियां दितियां दो फुल अल्लाह ताला ने नसीब फरमाए हुन अल्लाह ने दो बेटियां दितियां ने मुंह भैड़ा नहीं कीता चादर च अपने मुंह नु छुपा नहीं लिया अपने घर विच ताला लगा के नहीं बैठ गया बल्कि अपनियां बेटियां दी पदाइश ते खुश होण वाला बंदा नबी पाक आंदे ने जदों अल्लाह बेटियां दे देंदा बंदा खुश हो जांदा है बंदा बेटियां दी तरबियत चंगी करदा है उन्हां दी तरबियत अच्छी करदा है अच्छी तरबियत करन तो बाद मेरे पैगंबर आंदे ने उन्हां दे अच्छे रिश्ते लभ के तलाश करके उन्हां दा निकाह अच्छी जगह ते कर देंदा है नबी पाक अलैहि सलातु वसलाम ने फरमाया दो बेटियां पालन वाला बंदा दो बेटियां दी रखवाली करन वाला बंदा कयामत वाले दिन जिवें ए दो उंगलां ने जन्नत विच ओ बंदा ऐ मैं मोहम्मद दे नाल होएगा ऐ जिवें दो उंगला अलग नहीं हो सकदियां एवें ओ बंदा मेरे पैगंबर तो अलग नहीं हो सकता दो बेटियां पालन वाला इंसाफ करने वाला हजरात इंसाफ ओवें दा करना जिवें आमिना दे लाल ने कीता है इंसाफ ओवें करना है जिवें नबी पाक ने कीता है नबी पाक ने किवें दा इंसाफ कीता तवज्जो कर मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाबे मोहम्मद
sallallahu alaihi wasallam nabi paak de kol mamla aa gaya banu mahzoom qabile di aurat is aurat da naam fatima hai inne chori kar layi hai hun nabi paak de kol mamla aa gaya hai nabi paak islam de mutabik hukm de ditta hai mere sahabiyo is aurat da hath kat dena chahida hai inne chori kiti islami qawaneen de mutabik jehda chori karega ohda hath kat ditta jayega nabi paak alaihi salatu wassalam ne hukm jari farma ditta hai mere sahabiyo is aurat de hath nu kat ditta jaye tawajjo karna hun jehdi aurat si na ucche khandan di si change qabile de khandan di aurat si sade vi muashre ch hai na vi jehda changa sheth baath wala aadmi oh gunah kar vi lave ohde vaste koi qanoon nahi evein gall na sade pakistan vaste tagde bande vaste qanoon koi nahi har qanoon maade bande vaste sariyan jailan maade bandiyan vaste hai allahu akbar kabira hun dekho sade mulk de hukmran ne kinna kha kha ke ted kitho tak pahunche ne te kide janab 24 panjiyan panjiyan gaddiyan te protocol ch ja rahe pata lagda hai vi ya pakistan da sab to bada chor ja rahe evein gall hai ke ne allahu akbar sare qanoon sade pakistan de vich maade bande vaste allahu tagde bande nu puchda hi koi nahi अल्लाह अकबर कबीरा मेरे रब दी लाठी बड़ी बेआवाज़ है कायनात दे लोगो पहलियां उम्मतां क्यों तबाह बर्बाद होईयां क्यों जदों उन्हां चों कोई तगड़ा बंदा गुनाह कर लैंदा सी उन्हों माफ कर देंदे सन ते माड़ा बंदा फस जांदा सी उन्हों सज़ावां दे देंदे सन पहलियां उम्मतां दी बर्बादी दा सबब भी इह सी अल्लाह अकबर कबीरा हुण इह उच्चे खानदान दी औरत सी चोरी कर लई हुण जिहड़े लोग सन ना उस कबीले दे उह कहण लगे भी चोरी हो गई है साडी औरत ने चोरी कर ली मामला नबी पाक दी अदालत च पहुंच गया हुण नबी पाक ने हाथ औरत दा कट देना लिहाजा कोई बंदा ऐसा पाओ जेड़ा नबी पाक कोल जाके सिफारिश करे ते नबी पाक नु जाके कहे अल्लाह दे नबी जी साडे कोल एदे बदले चंदा लै लो पैसे लै लो औरत दा हाथ ना कटो कोई बंदा तलाश करो उन्होंने ना तलाश करदिया करदिया हजरत उसामा बिन जैद रजी अल्लाह तआला अन्हु ने तलाश किया इंतखाब किया हे हजरत उसामा ओ ने जिन्ना दी मेरे पैगंबर कदे गल मोड़िया नहीं करते सन इन्हां दी गल नबी पाक नहीं सी मोड़दे इन्होंने हजरत उसामा नु तैयार किया नबी पाक वल भेज दिता ते हजरत उसामा नबी पाक दे कोल आए ने आंदे अल्लाह दे नबी जी तुहाडे कोल बनू मखज़ूम कबीले दी औरत दा मामला आया चोरी दा अल्लाह दे नबी जी ओ कबीले वाले कहंदे ने साडी औरत दे आ हाथ ना कटो ए ते बदले अंदर पैसे ले लो चंदा ले लो नबी पाक दा चेहरा बदल गया नबी पाक गुस्से अंदर आ गए नबी पाक आंदे ने तू अल्लाह दियां हद्दां में सिफारिश करन वाला आ गया तू पहलियां उम्मतां दे हालात नहीं पड़े ओ क्यों बर्बाद होईयां क्यों तबाह जो कोई चंगा बंदा चोरी कर लैंदा उच्चे खानदान दा उन्हूं माफ कर दिता कर दे अगर कोई छोटे तबके दा बंदा चोरी कर लैंदा उन्दा हाथ कट दिता कर दे नबी पाक ने उस मौके ते ऐलान फरमाया लो सारा कत फातिमा तू बिंतो मुहम्मद लकता तू यादाहा ओ मेरे सियाबी आन वाले साथिया तू ते बनू मखज़ूम कबीले दी फातिमा नामी औरत दा नाम लै रहा है मैनू अल्लाह दी कसम अगर फातिमा बिंते मुहम्मद भी चोरी कर लेंदी ते मैं मुहम्मद अपनी बेटी दा भी हाथ कट देंदा अगर मैं मुहम्मद दी बेटी भी चोरी कर लेंदी मैं मुहम्मद ओदा भी हाथ कट देंदा ए महबूब पैगंबर दी अदालत है जिंदे च इंसाफ मिलया करदा सी नबी पाक ने फरमाया तू ते उस औरत दा नाम लेंदा पिया अगर मेरी बेटी भी चोरी कर लेंदी ते मैं कदी रियायत ना देंदा मैं इंसाफ ही करना सी लिहाजा तू सिफारिश करने वास्ते आ गया मैं तेरी सिफारिश कबूल नहीं करनी अल्लाह दे हुक्म दे मुताबिक इस औरत दा हाथ ही कटना ते मैं अपने मुल्क पाकिस्तान दे हुक्मराना नु पैगाम देना चाहना वा अल्लाह अकबर कबीरा तुसी एक सजा भी इस्लामी कानून दे मुताबिक पाकिस्तान अंदर नाफिज कर दो इंशाल्लाह तेरा पाकिस्तान दिना ही तरक्की करनी शुरू कर देगा किन्ने चोर आम हो फिर एक चोर नु फड़ के हाथ कट दो मैं वेखना वा कि चोरियां नहीं रुकदी जदो साडे हुक्मरान लुटेरे चोर डाकू खुद जड़े साड़िया जाना दे हिफाजत करने वाले जो साडे खून दे प्यासे बन जाएंगे मैं तेरे को सवाल करना तेरे पाकिस्तान में किवें अमन कायम हो जाएगा अमन दा वाहिद हल एवे
کہ نبی پاک علیہ الصلات والسلام دیاں دسیاں ہویاں صداواں دے مطابق اسلامی قوانین نو نافذ کر دیو انشاءاللہ میں ممبر رسول تے بیٹھ کے اے بات پورے وثوق تے پورے دعوے نال کردا پیاں اگر میرے پیغمبر دی ایک بھی سزا جڑی اسلام دے مطابق ہے تیرے پاکستان انگر رائج ہو گئی انشاءاللہ تیرا پاکستان ترقی دے راہاں تے چلنا شروع ہو جائے گا۔ یہ گل ہے کہ ہے کہ نہیں ہے؟ ایک قانون بنا دو اسلام دے مطابق، ایک قانون، انشاءاللہ تیرا پاکستان ترقی کرے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تے عدل کرنے والے دا بڑا مقام بیان فرمایا، ساڈے کتے انصاف کرنے والے سونگ ہے، ساڈے جج کتے رہ گئے، ساڈے پیغمبر دیاں گستاخیاں ہون اللہ اکبر کبیرہ تے ساڈے جج گستاخیاں کرنے والے نوں رہائیاں دے دین اللہ اکبر کبیرہ۔ خدا دا واسطہ ججو پیغام دینا چاہنا وا، اے دعوت دینا چاہنا وا، اے کرسی آن جان والی چیز ہے، اگر میرا رب کرسی تے بٹھا بھی سکدا ہے تے میرے رب نوں کرسی تو گرانا بھی آندا ہے، اگر میرا رب اقتدار دے بھی سکتا ہے تو میرا رب اقتدار کھو بھی سکتا ہے۔ اس واسطے کرسی تیرے کول امانت ہے، اس کرسی نو صحیح معنی دے اندر قرآن و سنت دے مطابق استعمال کریا کر۔ اللہ اکبر کبیرہ، نبی پاک دے انصاف کرنے والے دا بڑا مقام بیان فرما رہے ہیں، توجہ کر آخری باتاں نے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ الصلات والسلام نے فرمایا ان المقسطین عند اللہ علی منابر من نور ان یمین الرحمن، جڑا دنیا تے رہ کے عدل و انصاف کرن والا بندہ نبی پاک آندے نے قیامت دا دن ہوئے گا اللہ تعالی اس بندے نو اپنے سچے پاس نور دا منبر نصیب کر دیں گے۔ انصاف کرنے والا بندہ، انصاف کرنے والا حکمران بندہ، انصاف کرنے والا انسان، نبی پاک آندے نے جدو انصاف کرے گا قیامت والے دن اللہ دے سجے پاسے بندے نو نور دا ممبر بھی مل جائے گا، انصاف کرنے والا بندہ نور دے ممبر تے بیٹھا ہوئے گا۔ اللہ کو کتنی شان انصاف کرنے والے انسان، ججاں دی تے نبی پاک بڑی شان بیان کر رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ، او میں ججو پیغام دینا چاہنا، کدی نبی پاک دی ایوی حدیث پڑھ لیا کر اور ایک اور روایت پڑھیا کر، نبی پاک نے فرمایا سبا تن یذلہم اللہ فی ذلی یوم لا ذلہ الا ذلہ، قیامت دا دن ہوئے گا سات خوش نصیب بندے ایسے ہونگے جنہاں نو اللہ اپنا سایہ نصیب کر دے گا، اللہ تعالیٰ سایہ نصیب کرنگے انہاں جو نبی پاک نے فرمایا او بندہ جڑا دنیا تے رہ کے امام عادل انصاف کرن والا بندہ عدل و انصاف دے نال چلن والا قیامت دا دن ہوئے گا اللہ دے عرش دے سائے دے تھلے کھڑا ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ، نبی پاک دیاں تینوں کیڑیاں کیڑیاں حدیثاں سناواں، توجہ کر، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، تسی بڑے ٹھلے ہو گئے ہو، میرا دل کردا نبی پاک دے شعر ہی سنا دیواں، نبی پاک دی شان تے شعر سننے جے، میں تے نبی پاک دیاں زلفاں بڑیاں بیان کرنا ہونا، سننا چاہندے ہو؟ اللہ اکبر، توجہ کر، کہ سونے آشان کمال نے تیریاں زلفاں دے، نہیں مزہ نہیں آیا، لگدا تہاڈا دل نہیں کردا پیا، کہہ ہاں سبحان اللہ، کہ سونے آشان کمال نے تیریاں زلفاں دے، قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے، سونے آشان کمال نے تیریاں زلفاں دے، قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے، میں جد وی قرآن دے ور کے پھولدا ہاں، کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے، میں جد وی قرآن دے ور کے پھولدا ہاں، کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے، کیا باتاں نے کیا باتاں نے آقا تیرے حسین دیاں، کیا باتاں نے کیا باتاں نے
آقا تیرے حسین دیاں او کھیٹے جیڑے نال تیریاں دلفاں دے او کھیٹے جیڑے نال تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے قرآن آیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيینه حیاۃ طیبہ ولنجزینهم اجرهم بأحسن ما كانوا يعملون دعا کرو اللہ تعالیٰ سانو پیغمبر دینا سچی محبت اور سچا پیار نصیب فرما دے اور جڑے میں عمل بیان کیتے نے دعا کرو اللہ سانو اینا عملہ تے عمل کرن دی توفیق عطا فرمائے کیڑے عمل بیان کیتے نے کہ کثرت دے نال سجدے سجود کرنے نے آج تو بعد انشاءاللہ نفلی عبادت زیادہ کرنی اور دوسرا اپنی زبان نو کنٹرول چ رکھنا ہے اپنی زبان نال مندا نہیں بولنا اپنی زبان نال کسے دا دل نہیں دکھاونا کسے نو گستاخ نہیں آکھنا کسے دے کفر دا فتوہ نہیں لانا پیار محبت دی دعوت دینی آپس اندر مل جل کے ریا کرو اپنی زبانہ نو کنٹرول کرنا ہے اپنے گھر وچ زیادہ تو زیادہ ٹائم گزارنا ہے تے کلے بہ کے اپنے گناہاں نو یاد کر کے رونا ہے اور جدو تہاڈے کول کوئی معاملہ آ جائے تے او دے وچ عدل و انصاف کرنا ہے اے جڑے نبی پاک نے سانو کام پانچ چھ دسے نے اے دے تے عمل کران گے انشاءاللہ رب دنیا وچ بھی عزت دے گا اللہ قیامت والے دن معاف فرما کے جنت نصیب فرما دے گا اللہ جو سنیا سنا اللہ میرے سمے سارے انو صحیح مان اندر عمل دی توفیق نصیب فرمائے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین